دوجے نمبر دے ہوتے اپنے پیو ماں دی خدمت کرو. اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، یعنی تواڈے اما بابا وچوں تواڈی والدہ یا تواڈا والد اس حال کو پج ونجے کہ انہاں دی کمر جھک ونجے تے تساں جوان تھی ہو، فلا تقل لهما اف، والا اپنے اما بابے کو اف تک نہ الاہی، وقل لهما قولا کریما، تے اپنے اما بابے نال ہمیشہ مٹھیاں مٹھیاں تے پیاریاں پیاریاں گل کرے. یہ کو بالکل سادہ کر دو، یہ آواز کو بالکل سادہ کر دو. سمجھ آنی پی آواز؟ اللہ چھوڑو ذرا محبت نال تاکہ سبحان اللہ. یعنی قرآن مجید کا معنی مرادی اس آیت دا چاہے فرمایا پہلے نمبر دے ہوتے اللہ دی عبادت کرنی ہے، دوسرے نمبر دے ہوتے اپنے پیو ماں دی خدمت کرنی ہے. اور جڑا بندہ اپنے پیو ماں کی جڑا بندہ اپنے پیو ماں دی خدمت نہ کرے، اللہ دی عبادت دے اندر لگا رہے، اللہ رب العزت اس دی عبادت کو اپنی بارگاہ دے اندر قبول نہیں کرے گا. کیونکہ حدیث مبارک چے نبی کریم علیہ السلام فرمائے کچھ مقدس راتی ایجیاں ہیں جس دی اندر اللہ رب العزت گناہگار دے سارے گناہ بخش دیں دے، لیکن اس دے اندر بھی کچھ افراد ایسے ہیں بدبخت جنہاں دی اللہ بخشش نہیں فرمیدا اون ویلے تک جب تک وہ اپنے گناہاں کنے مکمل معافی نہ منگن. جہدے وچوں سب تو پہلے نمبر دے ہوتے عاقل والدین اما بابے دا نافرمان ہوئے، جب تک اپنے پیو ماں کو اپنے ہوتے راضی نہ کر گنے اللہ اندے عبادتاں کو اپنی بارگاہ وچ قبول نہیں کرے گا. دوسرے نمبر دے ہوتے شارب الخمر، شرابی بندہ جب تک شراب پیون کرنے توبہ نہ کرے اللہ کریم اس دیا نمازاں کو اپنی بارگاہ وچ قبول نہیں کرے گا. خدا کہیں کو مال دیتے تے مال دے وچوں زکات نہیں دے دا، ایسے بندے دیاں عبادتاں بھی اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں تھی دیاں. بندے دا کاروبار ہوئے تے کاروبار سود تے ہوتے چلاوے، ایسے بندے دے بھی اللہ اس وقت تک بخشش نہیں فرمیدا جب تک وہ بندہ اللہ دی بارگاہ دے اندر صدق کے دل نال معافی مانگ کے اپنے گناہاں کنے توبہ طائب نہ تھی وے. اس واسطے قرآن مجید فرقان حمید دا جڑا پہلا حصہ آیت مبارکہ دا فرمایا پہلے نمبر دے ہوتے اللہ دی عبادت کرو، دوسرے نمبر دے ہوتے اپنے اما بابے دی خدمت کرو. حدیث مبارک موجم الکبیر قال النبی صلی اللہ علیہ وسلم ما من مسلم له ولدان مسلمان یسبع الیہما محتسبا الا فتح له اللہ بابین یعنی من الجنہ او کما قال علیہ السلام. نبی کریم رؤوف الرحیم علیہ السلام فرمائے اگر کوئی بندہ اپنی صبح دا آغاز ہی انداز کرے، یعنی فجر تھئیے تے فجر کو نماز پڑھی سی، نماز او بندہ پڑھ دے جڑے بندے کو دین پیارا ہوئے، جڑے بندے دا دل دین نال لگدا ہوئے. یعنی ایسا بندہ جڑا کلمہ تا پڑھ دے تے بے نمازی نماز نہیں پڑھدا، نبی کریم علیہ السلام فرمائے تارک الصلاۃ بندہ جڑے ایسے بندے کو سمجھاؤ کہ نماز پڑھ، او والوی اس دے اتے عمل نہ کرے تو اللہ رسول دا پیغام دو، والوی عمل نہ کرے نبی سے فرمائے کو سلام کرنا چھوڑ دو، اندر بولن تے علامن چھوڑ دو، اٹھن تے باون چھوڑ دو، کھاون تے پیون چھوڑ دو. کیونکہ بے نمازی بندہ جڑا رب کو پسند کرے نہیں تواڈیاں جا رہے کیویں لگ ویندے نہیں سمجھے تو کو جائے فجر دی نماز نہیں پڑھی تھوڑی جی دیر چپ کر بازو تواڈی ساری نہ پڑھ سی تھوڑی جی دیر کیتے جنہاں نماز پڑھی فجر دی تھوڑا محبت نال ادا چھوڑے. سبحان اللہ. یعنی ایسا بندہ جڑا صبح دی نماز پڑھے اور فجر دا آغاز رب دی نماز نال کرے. ما من مسلم له ولدان مسلمان یسبع الیہما محتسبا الا فتح له اللہ بابین یعنی من الجنہ. فجر دی نماز پڑھی سے نماز پڑھ کے گھر وچ ہے، گھر وچ اما جیندی ہے مسجد چ آئے تے سیدھا اما کنے گے، یا گھر وچ ابا جیندا ہے اے مسجد چ آئے تے سیدھا ابے کنے گے. نبی سے فرمایا فجر دی نماز تو بعد جائیں گھر وچ آ کے سب تو پہلی نگاہ اما دے چہرے تے پاتی ہے یا سب تو پہلی نگاہ ابے دے چہرے تے پاتی ہے، اللہ اون دے واسطے رحمت دے دو دروازے کھول چھوڑے دے. سبحان اللہ. کتنی دروازے؟ پیو ماں دے چہرے کو دیکھن نال کتنی دروازے کھلتے ہیں رحمت دے؟ جنہاں دی نہیں پڑھ دی اما بابے نال تھوڑی جی دیر چپ کر بابو میں چہرے سنان بھی نہ باقی اٹھا لاؤ محبت نال. سبحان اللہ. بھئی اما بابے دے چہرے کو دیکھن اللہ دی رحمت دا دروازہ پہ کھل دے، اور رب رحمت دے دروازے ہونے واسطے کھلے دے جنہاں کو رب دے فرشتے ویلکم کریں، جنہاں دی آمن دی تانگ ہوئے. اللہ اکبر. یعنی جن دے گھر وچ ماں جیندی ہے وہ اما دے چہرے کو ڈٹھے حدیث مصطفیٰ اللہ رحمت دا دروازہ کھول دے. جن دے گھر وچ ابا جیندے فجر دی نماز تو بعد وہ ابے دے چہرے کو ڈٹھے
اللہ اندے واسطے رحمت دا دوجا دروازہ کھول لے لیکن یا رسول اللہ جن دے اما بابا فوت تھی گئے ہوئے جن دے اما بابا ہزارہ من مٹی دے تلے ہوئے تے اون دا دل ہوئے کہ میں فجر کو پہلی نگاہ اما دے چہرے تے پاواں ہاں میرے واسطے رب رحمت دے دروازے کھولے ہاں یا رسول اللہ اون دے واسطے کیا حکم ہے اما بابا تا فوت تھی گئے تے جن دے جیندے ان پیو ماں او تا ثواب دی نیت تے زیارت کرے تو اللہ دی رحمت دا حقدار بنے تے جن دے اما بابا فوت تھی گئے نوچا کرے حوالے دا ذمہ وار قبر دی کان تک میں قال النبی صلی اللہ علیہ وسلم من زار قبر ابویہ او احدہما فی کل جمعۃ غفر له وکتب برا آگے دو علیہ الصلوۃ والسلام فرمائے اما بابا فوت تھی گئے ہر جمعرات تے جمعے علی دیوار اپنے پیو ماں دے قبراں دی زیارت کر غفر له اللہ گناہی سارے بخش دے سی وکتب برا جہنم تو آزادی دا پروانہ بھی لکھ دے سی جڑا پیو ماں دے قبراں دی زیارت کرے اودے تا گناہ مٹ ونجن تے جن آکھی گنبد خضرا دی زیارت کیتی سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حق جاریات یا علی زندہ باد زندہ باد یعنی اما بابے دے چہرے کو دیکھو فالوی اللہ دی رحمت ہے اور اگر اما بابا فوت تھی گئے اتھا گنتا مکانے ہے مولوی آدن قبرہ تے ونجن جائز کے نہیں ڈاکڑ میں دو قبرہ تے اتے جا من کے تسا کریں دو قبرہ تے تا ونجن جائز تا بدتیاں دا کام میں ایتا مشرکہ دا کام میں قبر تے اتے سا ون کے جا کریں دو میں کہ اگر قبر تے اتے ونجنا بدتیاں دا کام میں لا فتوہ امام شافی دے امام شافی تاریخ بغداد حوالے دا ذمہ وار قبر دی کان تک میں جویں آج میرا عقل سلامت ہے جویں رہ گیا ایویں عقل سلامت معاشر دے میدان تکڑا تھی کیا میں حوالہ تے کو میدان معاشرے چنے بن کے تیار ہے جو سارے آقا و مولا اعلی حضرت یہ سبق پڑھے زمین و زمان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے مکین و مکان تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے تن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے سبحان اللہ نہیں توجہ کی دے دوسرا سبحان اللہ اللہ اکبر یعنی قبراں دے اوتے ونجن اگر بدعت ہے امام شافعی فرمیندے نے میں روز امام اعظم ابو حنیفہ دی قبر تے وینا اور جاون کے کرے نا فرمایا انی لا تبرک بی ابی حنیفہ حضرت امام اعظم ابو حنیفہ دی